او بیٹھے نو نہ پڑھنا ہے انہاں بد سفر کرنا ہے رات کو سیال شریف پڑھنا ہے انہاں لہذا میں کوشش کراں بھئی جلدی شروع کراں میں تو آکو کچھ سنا سکاں نواں قصیدہ لکھیں توجہ ہے سارے سبحان اللہ آدھے ہو یار کدا ہی تے قسم تروڑو چا سا کو لوگ گلے دے دین سنی تواڈے بڑے ڈھیلے لوگ ہیں اساں ساری عمر جواب دے دے ودے رہو اوے سبحان اللہ کرنا کچھ نہیں تھیندا بلکہ اپنے اعمال نامے دے وچ بڑا فائدہ تھیندا ہن ایک دفعہ جتنے بیٹھے ہو ہاتھ چا کے آدھے ہو سبحان اللہ اللہ خوش تھی نے میں نے فرشتے سن کے نو ایڈی مہنگائی ہے جتا 250 روپے کلو وصل لگے کھڑا تائی میں رب کو یاد بیٹھے کرے دا اللہ سے کتنا خوش تھی جائے میں نواں قصیدہ تمہارے سامنے میں پیش کرنے آؤ بھائی جناب اوہے مولا علی پاک دے شان دا پڑھا واجی میں سنی دے او میں وعدہ کرو میرے نال تہاڈا موڈ سنن تے اجا کائنا جی میں سننا چاہندا حالے او نہیں ویا دے پے سنن تے موڈ ہے تہاڈا چپ تھی گئی وعدہ دے میں سبحان اللہ آئے تو سن میرا مشورہ نوے حالو میں پڑھتا پیا سینٹے گھو دیئے میں کہ بس یہی تھا ودھیا لی جو شروع کرے سا آئے تو سن میرا مشورہ من علی کو پیشوا ہے علی شیر خدا تو سن میرا مشورہ من علی کو پیشوا ہے علی شیر خدا بیٹھائیں من علی کو پیشوا ہے علی شیر خدا تو سن میرا مشورہ من علی کو پیشوا ہے علی شیر خدا تو سن میرا مشورہ من علی کو پیشوا ہے علی شیر خدا توجہ بیٹھے ہو سارے ذوق وچ بیٹھے ہو میں نے لفظ تے خیال کرائے بڑی محنت کی دیئے میں ایک قصیدہ لکھا ہے میں دے دے کالی دا شان کیویں بیٹھے سن دیو آئے تو سن میں دا مشورہ من علی کو پیشوا ہے علی شیر خدا تو سن میں دا مشورہ من علی کو پیشوا ہے علی شیر خدا من علی کو پیشوا ہے علی شیر خدا میں ہن جڑا مصرا دے ساتھ توجہ اجائے پہلی لائن پڑھیے دوجی لائن تے میری ہر پاسے نگاہ ہو سی دیکھا کیویں سن دیو کیویں داد دے دیو توجہ فرماؤ تو سن میں دا مشورہ من علی کو پیشوا ہے علی شیر خدا تو سن میں دا مشورہ من علی کو پیشوا ہے علی شیر خدا تو شابش بس دے راو ایویں تے میں آدھا ہم سنو میں ولا پیا پڑھدا سن مولا علی پاک دا شان علی اللہ دا جوہر ہے علی کا بے دا گوہر ہے علی زہرا دا شوہر ہے علی من کن تو مولا بھلا بھلا اے بھلا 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 علی ہے مرتضی من علی مشکل کشا دل دے وچ نہ بھول پا علی مان کے اپنا پیشوا
بہت مہربانی بستے رہو بہت مہربانی میں ہن بھی شیر بھی پڑھدا جاؤ فرما کے سنائے شان والا پیر علی غم خارے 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 کل ولیاں دا علی سردار کل ولیاں دا علی سردار علی دا نام پیارا ہے علی دل دا سہارا ہے علی اکھیاں دا تارا ہے علی یہ نعمت اللہ بھلا بھلا ہے بھلا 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 علی یہ بادشاہ ہے علی شاہ دا شاہ کر علی دے ترگدا علی دے نام تو علی دے نام تو علی دے نام تو کر دے اپنے جد فدا من علی کو پیشوا اگر حد جا گیا کہ آجا سبحان اللہ نعرے دل خوش ہو وجیا نعرے تکبیر نعرے بہت مہربانی نعرے خلافت نعرے حیدری علماء اہل سنت علماء اہل سنت جناب محمد ابراہیم خوشی ہر باز میری نگاہ مصر دی بلا فرمائش تھا یہ پانچ بندے نا کیڑے لے دا آدھے بیٹھے نا لیکن میں آدھا مہمان کو ٹائم دے ہوں میں پڑھا کھڑا یہ مہمان کو کیڑے لے پڑھا ہوا جیڑے مصر دی فرمائش نو جی لائن دی فرمائش تب جو ہوئے دلہی دیواری اپھے لمحے سجے ہاتھ جا کے سبحان اللہ داد رہے ہو میں تو اکو بلا سن میرا بیا علی اللہ دا چاہر ہے علی کا بیٹا شوہر ہے علی من کن تو مولا بھلا بھلا ہے بھلا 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 علی ہے مرتضی من علی مشکل کشا دل دے وچ نر فوج پا علی دے در اُتے علی دے در اُتے علی دے در اُتے جھک دے کے شاہ دے گلا من کے اپنا پیشوا شابش شابش بس دے راو ہر بندے کو پیر علی تینا دے ہر بندے کو پیر علی تینا دے ہر بندے کو پیر علی تینا دے پیر علی سائی مومن دی نماز پیر علی سائی مومن دی نماز علی دے در جو بیدا ہے علی بھر جھولی نے علی جنت وڈے دا ہے علی ہے صبغت اللہ بھلا بھلا ہے بھلا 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 علی ہے دل ربا ہے علی روح دے غزا ہے نبی سیدہ پھرا علی دے شان دے علی دے شان دے علی دے شان دے خوش ہوتا ہے مصطفیٰ من علی کو پیشوا سنو میرا پترے رہا جی اللہ وسایا ایندہ سالانہ پروگرام زبار اگلی دیوار ایک کہیں کو آکھیں بھئی یہ نوں مزرے مولا علی دشان دے سنا وہ سٹیج تے آکے وہ آکے تک وہ پترے سنے سی اب جو ہے میں ہی واسطے بھاڑے واسطے یا اپنے زبار واسطے ایسا قصیدہ لکھے جو انشاءاللہ تاری جوانی بلا آنے والا تب جو فرما کے سنو میں ول پیا بڑھدا ہر بندے کو پیر علی تینا دے ہر بندے کو پیر علی تینا دے ہر بندے کو پیر علی تینا دے پیر علی سائی مومن دی نماز پیر علی سائی مومن دی نماز علی در جو پیدا ہے علی بھر چھولی دے دا ہے علی جلت بڑے دا ہے علی یہ صبغت اللہ بھلا بھلا ہے بھلا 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 علی یہ دل ربا ہے علی روح دے غزا ہے نبی سیدہ بھرا علی دے شان دے علی دے شان دے علی دے شان دے خوش ہونا ہے مصطفیٰ من علی کو پیشوا
اوت مہربانی اچھا ایک شعر بھی ابھی ابردا جو علی تے درس والی آ گیا جو علی تے درس والی آ گیا جو علی تے مگتا جو موالی آ گیا بن کے مگتا جو موالی آ گیا میرے لفظی میں زائن منی میرے سنی بھی رہا آئیو ساری قسمت توجہ فرمائے سارے سنی اگوا دبیا میں تو علی پاک دشان بیا سنوینا توجہ فرماؤ جیڑا علی دے درتے آئے درتے اون در تے کوئی ویندے جے کوئی امید ہوے بھائی تو خالی نہ ولسا عام در تے کوئی نہیں ویندا بہرحال میں ای واسطے چا میں مصرا لے کے آئے جو علی دے در سوالی آ گیا سن علی دے در سوالی آ گیا جو علی دے در سوالی آ گیا پڑھ کے منگتا جو موالی آ گیا پڑھ کے منگتا جو موالی آ گیا علی دے علی منبع ولایت ہے علی ہے عظمت اللہ بھلا بھلا ہے بھلا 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 علی ہے با وفا تھی علی تو نا جدا ہو سیا پیدا پھرا علی دی ذات دے علی دی ذات دے علی دی ذات دے نہ کرے تو شک ذرا من علی کو پیشوا بس دے راو بس دے راو اچھا میں شیر بھی پڑھدا پردے راسو پیر علی دا شان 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 ہر سنی دا دین تے ایمان ہر سنی دا دین تے ایمان قصیدے ند لکھدا ماشاء اللہ بھلا بھلا ہے بھلا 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 علی ہے رہنما کر دیتا ہے دل صفا عشق علی دا سینما علی دے شان تے علی دے شان تے علی دے شان تے یا علی دا نعرہ لا تل وسیع ہر بھلا بہت اچھا رب سے توجہ فرماؤ میں بھی ابردا ایک بند پڑھا جا سارا نمو اٹھی وے سنن دے میں بھی ابردا